جیڑا بندہ امام کائنات دی مخالفت کے بچ ونجے جیڑا امام کائنات دی نافرمانی کے بچ ونجے اللہ دے سارے مسئلے حل کر دے سی اللہ پاک نے قرآن کریم دے بے مقام دے امام کائنات دا حق دسایا آپ دیئے بات سمجھائی اللہ فرمے دے وَمَنْ يُشَاقِقِ الرَّسُولِ مِنْ بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّى وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا اللہ تعالیٰ نے فرمائے جڑا نبی کریم دی مخالفت کرے نواللہی ما تولا اساں حقوق لئی پھیر دے سو جیدے لگا گئے یعنی وہ جڑے نبی کو چھوڑ کے جیدے گئے اساں لئی وجانے ہونے جڑا نبی کو چھوڑ کے امتی دو گئے اساں امتی دے نال ملا لے ہونے جڑا نبی کو چھوڑ کے کئی غیر دو گئے اساں غیر نال ملا لے ہونے نواللہی ما تولا اے سزائے پہلی اساں نبی دی مخالفت دے بدلے اساں نبی پاک دی نسبت چھوڑنے ہونی ہے اساں نبی دی نسبت ختم کرنے ہونی ہے اساں دا ٹبر بھی انہیں رلا دے ہوئے اے جن تو لگا ویسی جن دی اطاعت ودا کرنا ہو سی اساں دی نسبت بھی لو ختم کرنے ہونی ہے نواللہی ما تولا حوضے کو سرکال کوئی تعلق کہنا ہو سی نواللہی ما تولا شفاعت کبرہ دنال کوئی تعلق کہنا ہو سی نواللہی ما تولا نبی دی جنت دنال کوئی تعلق کہنا ہو سی نواللہی ما تولا نبی دی امت دنال کوئی تعلق کہنا ہو سی نواللہی ما تولا جڑا میرے معبود دی مخالفت کرے سی اساں کو نبی دی امت کے خارج کرنے ہوئے وہ جیدے مرضی آوے ونجے جیدے نال تعلق رکھ دے رکھے اساں کو روکنا کہنی ٹوکنا کہنی یہ دنیا دی سزا ہے ساری رحمتوں نے تے کہنا سی سارے والوں برکت کہنا سی ساری طرف عزت کہنا سی ساری طرف شان کہنا سی اگلی سزا کیا ہے وَنُصْلِهِ جَهَنَّمَ جڑے ویلے ساری بارگاہ جاسی میدان معاشر جاسی جڑے ویلے سارے گیا سی اسیں کو جہنم داخل کر دے سو وَسَاءَتْ مَصِيرًا اللہ فرمے دے برا ٹھکانا ہے جہنم نبی دے مخالف واسطے اللہ دا کار نبی دے مخالف واسطے اللہ دا عذاب نبی دے مخالف واسطے سیلاب دے ریلے نبی دے مخالفہ واسطے اے زمین دے زلزلے نبی دے مخالفہ واسطے اے بے برکتی نبی دے مخالفہ واسطے اللہ فرمے دے دنیا کائنات والے ہو جیڑا بندہ نبی دی مخالفت کے بچ گئے اساں انہیں ہوتے اپنی رحمت چا کرے رہے ہیں اگر تو سن جنت جانے ہو امام کائنات دی مخالفت کے بچ ونجو